کبوتر اڈائے ہن تے وچوں ترے کائی نہیں آئے۔ بازی ہن سر تے آئی کھلی اے۔ چلو کسے کول وت جوڑ لینے آں، کبوتراں دی کیہڑی اے، لیکن کبوتر گھٹ گئے ہن، بڑا مسئلہ بن گیا۔ ہن بندہ کرے کیہڑی وا؟ ہالے تاں میں گناں اے کتنے رہ گئے۔ کبوتر تاں گھٹدے جاندے نیں دن بدن نوں۔ آ نیل دمبیا، تیری حیاتی ہووے۔ او سنا، کتھے ٹائم؟ اب اتھا میرے ول کرے نا، میں کالا صاحب۔ کون ہے توں؟ میں تینوں جاندا ہی نہ۔ لکھ لعنت۔ جدوں میں کبوتراں دے وچ کھلوتا ہاں، توں مینوں آ کے نہ بلایا کر، تیری بڑی مہربانی۔ جدوں مینوں کم پوندا نا تیرے نال، اودوں توں آہدا میں جا، توں مینوں جیہڑے دانے دیندا نہ دیویں۔ جا، ٹر جا۔ پھلکے پاڑن لنگو آ وینا تے اس ٹائم منہ چا کے آ وینا تے اس ٹائم منہ رکھ کے۔ اگے بڑی ٹینشن بڑی کھلی ہے۔ کل میں ست اڈائن تے ترے وچوں کوئی نہیں آئے۔ جا وگ جا۔ تو در اتھے چوریاں تے مکھن آ کے کھانا تے ہن کبوتراں ویری میں تیرے کول میں اگے بہوں ٹینشن بڑی کھلی، میرا نہ دماغ شارٹ۔ ہن تینوں پتہ لگ گیا سی کہ کبوتراں دا جوڑا منگدا پیا تے میں تیرے کول نہ منگدا تے میں اج توں بعد تینوں بلاونا وی نہیں۔ میری اگے رڑی نکلی پئی ہے، سارے کبوتر میرے ضائع ہو گئے، اتوں میری شرفے نال بازی ہے۔ تے بھاویں ہک وی نہ آوی میرے نال بازی۔ آ جا یار، اگاں جا، توں جیہڑا مینوں تلاں دینیاں نہ دیویں گا۔ ثمینہ۔ کالا صابن، کے ہویا ای ہن؟ پریشان اس لئی ہاں، میں گیا او کبوتری باز نہیں ڈیزل او جیہڑا۔ ہاں۔ او چوہے دے منہ والے۔ اوہدے کول گیا، میں آکھیا جوڑا کبوتراں دا لے آواں، میری بازی سر تے آئے تے اگوں تینوں پتہ اجے پیسے ہتھے کوئی نہیں آندے پئے، نہیں تاں مل لے لینے۔ تو خچ جئی میں بستی کر کے کتے یار چھٹ کے پیا۔ تے کم نہ توں کردی۔ اوکے۔ توں جا تے توں ہک کبوتر منگ، تھوڑا جیہا نا ہس کے بول، خوش ہو کے۔ تے جے اگر تینوں دتوس نا، تاں وت میرے توں ہی نہیں بچدا۔ توں ونج کے پتہ کر اتھے۔ پھکا جوڑا آیا میرا، کھنڈ نالوں مٹھا جوڑا۔ تینوں میں جیٹھ چ اڈانا، ٹھیک ہے؟ توں میرا جگور ہے، جگور۔ بسم اللہ جی، کیویں؟ کی کریندا پیا؟ کجھ نہیں ہے، بس کبوتر چیک کر رہیا ہاں۔ بازیاں نے، تینوں پتہ جیٹھ اس وقت۔ وت آ ہک کبوتر مینوں دے دے گفٹ۔ تساں لینا ہے؟ کبوتر دی کیہڑی گل ہے؟ تسی 100 کبوتر آکھو تے میں دے دیاں، ایہہ کیہڑی گل ہے؟ دوئے ہی لینا جے؟ ہاں۔ میں تاں تے رہن دیو۔ نہیں نا۔ ہاں۔ Thank you. کوئی گل نہیں۔ مویا گھنٹی ٹھڑکی وت اگوں آ گیا۔ میڈم ثمینہ، ایہہ کی لئی ودی ہے؟ کبوتر۔ واہ بھائی واہ، ایہہ کبوتراں دی شوق ہے؟ ہاں، مینوں گفٹ ملے۔ ہلا انج کرے نا، مینوں وی بڑی شوق ہے کبوتراں دی، ایمان نال۔ گل تاں سنو۔ ہاں۔ مینوں اپنا نمبر دے واٹس ایپ، تیرے ول فوٹو وی گھلیساں، اپنے کبوتراں دے وی فوٹو گھلیساں۔ ایہہ میں چیک تاں کراں، میں ویکھنا صرف، ویکھنا صرف، گل سن نا۔ اور ویکھا ہے نا، ایہہ بڑے سوادی نیں، کدوں لئے نیں، مل لئے نیں؟ مینوں گفٹ ملے۔ گفٹ؟ ہاں۔ لو، ایہہ ایمان نال بڑے سوادی کبوتر نیں۔ انہاں نالوں تاں توں آپ بڑی لکھی کبوتری ہے۔ ایمان نال میرے وس چ ہووے، تیرے میں پر کتر کے رکھ لواں۔ نہیں کر میڈم، اپنا نمبر دے میں واٹس ایپ۔ نہیں، میں نہیں دیونا۔ کیوں، نمبر دے۔ نہیں دیونا۔ نمبر نہ دتا نا، وت؟ جیہڑا تیرا بھرا نہیں کالا صابن، او چٹ کالا صابن۔ ہاں۔ ہن میں دس کے تے تیری بے عزتی وی کروائیساں تے تیرے نال بھلا میں کی کرائیساں، چنگی رہ ویسے نمبر دے چا۔ میں نہیں دیونا، مینوں دس دیساں، میرے کول نمبر منگدا ہی تاں اسے انج کیتا۔ اچھا، توں ہن نمبر میں کوئی نہیں دیونا؟ نہیں دیونا۔ پکی گل ہے؟ ہاں۔ میں جیہڑا کوئی مرضی کر لواں۔ کر لے۔ چلو ٹھیک ہے۔ میرا کبوتر۔ میں مک لینا تیرے نال ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے کالے صابن؟ اللہ پاک۔ ٹھیک ہے؟ کرم، کرم۔ بالکل۔ بالکل۔ تینوں گل دساں۔ دس، دس، دو دس، دو دس، ٹائم تیرے کول ہے تے دو دس۔ دساں؟ دس، دس، بالکل۔ رنج نہ ہوسیں۔ او رنج کے تاں گلاں دس، گل دس، گل دس۔ او تیری بہن نا ثمینہ۔ ہاں، ہاں۔ دو کبوتر لئی ودی آئی ہتھ، دو ہوئے اکٹھے۔ ہاں، ہن میں آپ گھلے ہویا یار۔ ہک بندہ اوہدے نوں فون کیتا اس موٹر سائیکل والے نوں۔ ہاں۔ اوہ موٹر سائیکل تے آیا، اس فون کیتا، جلدی اپڑ گیا، اوہنوں دوویں کبوتر دے سٹے۔ کدے ہور دے دے چھڈے؟ سکوٹر والے نوں دے سٹے، فون کیتا ہی سوں۔ ایہہ توں سچ بولدا پیا؟ میں صحیح تینوں بالکل، میں اکھیں دے نال ویکھیا۔ اکھیں دے نال تاں ویکھیا نا؟ ویکھیا بالکل۔ نال اکھیں دے۔ میں ویکھیا ہے۔ چنگا، میں ہن چلدا، ٹھیک ہے؟ میں پچھ لینا اوہدے کول، توں جا۔ ٹھیک ہو گیا۔ پہلے ڈیزل توں تاں پچھ بھئی واقعی کبوتر دتے اس کہ میں ایویں او بیچاری بہن نوں نہ پھیر سٹاں جا کے مارن نال۔ او کالے صابنا، توں مڑ آ گیا ہیں؟ میں، ثمینہ تیرے کول آئی آہی؟ آئی ہے۔ او میری بہن۔ ہلا۔ ہاں، تے کبوتراں جوڑا تیں اوہنوں دتا ہے؟ او تاں میرے کول چنگا جوڑا لے کے گئی ہے۔ نہ کر۔ ہاں۔ لکھ لعنت موہنے آ۔ کی کر رہی؟ کیوں رو رہی ثمینہ؟ بھائی، او گھنٹی نہیں، اس میرے کبوتر اڈا دتے نیں۔ اس تیرے اڈا دتے نیں؟ ہاں۔ او جیہڑے چاچے نے دتے نیں، مینوں کوئی نہیں بھلا پتہ گل دا۔ میں نہیں کسے نوں دتے، اس اڈائے نیں میرے۔ میں تینوں پھاہ دیواں گا میرے۔ نہیں، بھائی نہیں، بھائی نہیں۔ اوئے، اوئے، نہ مار۔ کی ہویا؟ او کبوتر تاں کھڈے میرے تے اڈ کے آپے ہی آ گئے نیں۔